الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعد أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم. مختصر حمد و صلاۃ تو بعد قرآن کریم دی جو آئے مبارکہ میں اس وقت تساں دوستاں دے سامنے تلاوت کیتی ہے، اے سورہ الحجرات دی پہلی آیت ہے۔ الحجرات جمع ہے اور ایدی واحد حجرہ تے حجرات بھی کنو کہنے نے حجرہ عربی حجرہ شاہ مقیم نو کہنے نے کی خیال ٹھیک ہے نہیں بھی ٹھیک ہے حجرہ عربی کنو کہنے نے حجرہ شاہ مقیم نو کہنے نے یاد رکھے حجرہ عربی میں کمرے کو کہتے ہیں، کمرہ ایک کمرہ ہے تے حجرہ زیادہ ہوتے حجرات تے اس سورت دا اللہ پاک نے نام رکھیا ہے الحجرات۔ اے دے وچ اللہ نے گھراں دے مسائل، کمرے دے مسائل، بڑے کمپلیکیٹڈ مسائل، بڑے پیچیدہ مسائل اللہ نے بیان کیتے ہیں۔ اگر اسی ایک کو صورت سمجھ لئیے، پڑھ لئیے، عمل کر لئیے تو یقین جانو ساڑھے کرادیاں معاشرے دیاں 100% لڑائیاں ختم ہو جائیں۔ میں اسے غرض نال تواڈے سامنے اس سورت دے چند ایک مسائل ذکر کروں گا۔ سورت لمبی ہے، مسائل بھی بڑے زیادہ ہیں تو میں ایک دو جڑے ہوئے بیان کروں گا، پھر جڑے رہ گا پھر صحیح تسی ذرا توجہ کرنی، غور کرنی۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے خود تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے، درود محبت نل، پیار نل، ذوق نل، شوق نل، ادب نل پڑھنا تے ساریاں پڑھنا جناب محمد ہے۔ اسم محمد دل کی ضیا سبحان اللہ،
ایک باری سبحان اللہ میں کہنا ایک باری تسی کہنا کیونکہ میں بھی بڑا انتظار کیتا ہے تے تسی بھی بڑا انتظار کیتا ہے ایک باری سبحان اللہ میں کہنا ایک باری تسی کہنا کیونکہ تسی بھی روٹی نہیں کھادی ہوئی تے میں بھی کھادی ہوئی کھادی جی کوئی نہیں کھادی چوڑ چوڑ کھاتے رہے پھر تو رجے رجے رہ گئے رجے رجے تھکے پہ ہے اسم محمد دل کی ضیا سبحان اللہ سبحان اللہ اور ذکر خدا ہے روح کے غذا سبحان اللہ سبحان اللہ سرکار دو عالم پر ہے فدا کونین کا غر ذرہ ذرہ سرکار دو عالم پر ہے فدا کونین کا غر ذرہ ذرہ جس نے دیکھا مسرور ہوا سبحان اللہ ہے اس میں محمد دل کی ضیا سبحان اللہ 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 توجہ کرنا ذرا خالق کائنات نے قرآن نازل فرمایا میرے پیغمبر دے سینے تے فرمایا یا ایھا الذین آمنو ہے امام دا دعویٰ کرنے والو اللہ تے اللہ دے رسول تو اگے نہ بڑھو اے جلسہ مک جائے گا تسی اپنے اپنے اکھر اندر جانا ہے جا کے چیک کرنا ہے کہ تے تواڈا بیٹا اللہ تے اللہ دے رسول دی نافرمانی تے نہیں کردا کہ تے تواڈی بیٹی اللہ تے اللہ دے رسول دی نافرمانی تے نہیں کردی کہ تے تواڈی بیوی اللہ تے اللہ دے رسول دی نافرمانی تے نہیں کردی صحیح البخاری وچ آندا ہے سیدنا حضرت عبداللہ بن مسعود کو ایک عورت آئی اینو ام یعقوب کیا جاندا ہے آگے کہندی ہے اے عبداللہ بن مسعود میں سنیا تسی حدیث بیان کر دیو کہ نبی پاک نے فرمایا ہے جڑی عورت اپنے چہرے تو بال اکھاڑ دیے او دیتے اللہ پاک دی لعنت ہے آپ نے فرمایا تو بالکل صحیح سنیا ہے بالکل نبی پاک دا فرمان ہے وہ کہندی ہے اگر یہی کام تواڈی اپنی بیوی کر دی ہوئے تو دسو پھر مسئلہ کیویں بیان کرنا ہے فرمایا بی بی ایک کام کرنا تو میرے گھر جاؤ پتہ کر گیا عورت گئی واپس آئی آگے کہندی عبداللہ بن مسعود مینوں اللہ واسطے معاف کر دیو میں تواڈے گھر گئیاں پتہ کر کے آئیاں تواڈی بیوی نبی پاک دی مخالفت نہیں کر دی فرمایا گل سن میری یہ بہنا اگر میری بیوی اللہ تے اللہ دے رسول دی نافرمان ہوندی میں ایک رات بھی اپنی بیوی نو اپنے گھر وچ نہ رہن دیندا ایک رات بھی میری بیوی میرے گھر میں نہ رک پاتی اگر واللہ اور اللہ کے رسول کی نافرمان ہو اسی اپنے گھراں دا جائزہ لینا ہے چیک کرنا ہے جے گھر دے اندر بیوی نافرمان ہے تے انہوں کہنا ہے آج تو بعد اللہ تے اللہ دے رسول دی نافرمانی کرنی کیا لوگے کیا لوگ کام بڑا اوکھا ہے بابا جی دی زندگی گزری پئی کام بڑا اوکھا ہے کیونکہ آج کل گورنمنٹاں بڑیاں ڈاڈیاں ہاں ہونا اوکھا ہے یہ بھی سچی گل ہے گورنمنٹ سمجھ رہے گورنمنٹ تو مراد کی بھلا ہے بیوی نہیں بیوی جی ہیں اللہ میں نا بنگلے گگیرے جمع پڑھایا پرانی گل ہے
تو میں موسیقی دا رد بیان کیتا نا تے بندہ جمعہ پڑھ گیا یہ بابا جی دے ویلے دی گل ہے کہندے نے ساڈا ویلا چنگا سی سن لو تہاڈے ویلے دا حال ہے پرانی گل ہے تے او کرے گیا ادو ایل سی ڈیاں نہیں سی ہوندیاں ٹی وی ہوندے سن اودے گھر سی بلیک اینڈ وائٹ ٹی وی تے انہیں جا کے جوش چاہیا جمعہ پڑھیا تے انہیں جا کے انہیں چکیا ٹی وی فرش تے ماریا ٹھا ٹی وی توڑ تے جدو گورنمنٹ نو لگیا پتا تے گورنمنٹ آئی حرکت تے پھر بلیک اینڈ وائٹ توڑیا تے رنگین لے کے دیتا ہے تو آڈا بھی اجدہ حال نہ ہوئے خیال کریا اللہ اللہ فرمایا لا تقدموا بین یدی اللہ و رسولی اللہ دے رسول دی نافرمانی نہیں ہون دینی اپنے گھر دے اندر اے جڑے بڑھے بڑھے بابے تشریف فرمانے میں بزرگانوں کہاں گا صبح اپنے گھر دے سارے دیان جمع کر لاؤ اور جمع کر کے آکھو اے میرے اہل خانہ اے میرا گھر میرا ملک ہے میرا گھر میری ریاست ہے میں پورے ملک دے اسلام نافذ نہیں کر سکتا البتہ میں اپنے گھر تے اسلام نافذ کر سکنا وا پورے ملک دے بارے اللہ پاک نے میں نے پوچھنا بھی نہیں تے گھر دے بارے اللہ پاک نے میں نے پوچھنا ہے کلکم راعن وکلکم مسئول عن رعیتہ لہذا آج تو بعد میرے گھر وچ کوئی اللہ تے اللہ دے رسول دی نافرمانی نہ کرے اڑ جاؤ بابے اڑ جاؤ گھرے جا کے تہاڈا پتر بھی تے اڑ جاندا ہے کہندا نہیں ابا جی میں بائک لینی ہے پھر لے کے چڑھدا ہے دھی بھی تے اڑ جاندی ہے کہندی ہے میں ٹچ موبائل لینا ہے پھر لے کے چھڑ دیے گورنمنٹ بھی تے اڑ جاندی ہے کہندی ہے میں کی انچ دی ایل سی ڈی لینی ہے لے کے چھڑ دیے او اڑ سکدے نے تو کیوں نہیں اڑ سکدا او اڑ کے تینوں منا سکدے نے تو اڑ کے انہاں نوں نمازی کیوں نہیں بنا سکدا اللہ اللہ میرے جڑے بڑے بھائی جان سن وہ نماز نہیں پڑھ دے ابا جی آکھیا بیٹا نماز پڑھیا کر ٹھیک ہے ابا جی پڑھا گا ایک دو دن لنگ گیا کوئی نہ اثر ہویا پھر دو چار دن بعد آکھیا پتر نماز پڑھیا کر پھر دو ترے دن پہ گئے پھر آکھیا نماز پڑھیا کر کوئی اثر نہیں ایک دن شام نو گھر آئے ابا جی فرماتے ہیں بیٹا کولی لے لے اوتھوں چنگیر لے لے اوتھے بہ جا لگ اوتھوں کھانا لے کے اوتھے بہ کے کھا کے برتن وکرے کر لے او تیرا بسترا پیا چار پائی پئیے وکھرا ہو کے سو جا آج تو بعد تیرا پانڈا ٹھکر وکرا ہے وہ کہنے لگا ابا جی خیر ہوئے کی ہے فرمایا تو بے نماز ہے اسی نمازیاں دے بے نمازیاں دا کوئی جوڑ نہیں بندا لہذا اتباع تو ساڑھے تو بکھ رہیں گا یقین جانو دوستو او دن جاوے تے آج دا دن آوے اللہ پاک نے پائی جانو 5 وقت دا پکا نمازی بنا چھڑیا ہے کی سمجھ آئی لا تو قدیمو بین یدی اللہ کے ورسولی اللہ تے اللہ دے رسول دی نافرمانی نہیں ہون دینی اللہ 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 کتے بھی ایک ضروری نہیں گھر وچ نہیں ہون دینی تے باہر کو جو مرضی کردا پھرے نہ گھر ہون دینی ہے نہ باہر ہون دینی ہے اللہ مہینہ 1.5-2 پہلے بھلا کیا ساڑھے پراواں کیا جڑے وابی نے تے گستاخ نے جڑے وابی نے تے جناب منکر نے وہ کی ہویا بھائیو کیوں سانو منکر کئی جاندے دے آگے تسی منکرو چنڈیاں نہیں لاندے تسی منکرو بازار نہیں سجاندے تسی گستاخ ہو تسی جشن نہیں مناندے میں کہنا ہو میرے سونے سونے میٹھے میٹھے بھائیو ایویں منکر کہن دی کا دی لوڑے ایویں فتوے لان دی کا دی لوڑے لوانیاں تے چنڈیاں ہی نا منانا تے جشن ہی نا تے بازار سجانے نے نکا جا کام کرو نکا جا کام بازار سجان دی حدیث تسی وکھا دیو بازار اسی سجا لینے جشن منام دی حدیث تسی وکھا دیو جشن اسی منا لینے سانو منانا ہے
فتوا لان دی لوڑ کوئی نہیں، گستاخ کہن دی لوڑ کوئی نہیں، حدیث بخانا تہاڈا کام ہے، حدیث تے عمل کرنا ہے حدیث دا کام ہے۔ یہ تو بڑا آسان سا کام، ہمارا تو معیار بڑا سیدھا سا، اپنا معیار زمانے سے جدا رکھتے ہیں۔ کہہ دو سبحان اللہ، اور نہیں بھی سمجھ آئی تو تمہیں کہہ دو سبحان اللہ، کہہ دو کیڑی گل سواب ہی لبنا آ جائے گی جی، ایتھے نہیں ایتھے گیا جی، آ جائے گی، کہو تو صحیح سبحان اللہ، ہن سمجھ آئے گی۔ اپنا معیار زمانے سے جدا رکھتے ہیں، ہم تو محبوب بھی محبوب خدا رکھتے ہیں، ہم کو منوانا ہو تو قول پیغمبر لاؤ، ہم کو منوانا ہو تو قول پیغمبر لاؤ، ان کا فرمان ہم سینے سے لگا رکھتے ہیں۔ اللہ اللہ میں قربان، یہ پہلا مسئلہ جڑا اللہ پاک نے اس سورج بیان کیتا، اگے دو چار آیتاں نے مضمون ہے یہ مسئلہ ہی۔ اگلا مسئلہ کی اللہ اللہ، اگلا مسئلہ اللہ پاک نے سورت اندر بیان کیتا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا ان جاءکم فاسق بنبأ، اے امام دا دعویٰ کرنے والو، جدو بھی تواڈے کول کو خبر رساں خبر لے کے آئے، جدو بھی تواڈے تک کوئی گل پہنچے، اس گل نو اگے پہنچان تو پہلا دی تحقیق کر لیا کرو، دی تصدیق کر لیا کرو، دی ویریفیکیشن کر لیا کرو۔ او میرے جٹو زمینداروں پراؤ، گل سن لے، گل سن لو، گل اللہ جاندا ہے ساڈے گھراں دیاں بیسیوں لڑائیاں جدیاں نے، اسی دی تحقیق نہیں کر دے تے لڑائیاں میں بڑیاں رہندیاں نے۔ اگر کل تو اسی اپنے گھر دی ہر لڑائی دی تحقیق کریا کریے، ہر گل دی تحقیق کریا کریے، یقین جانو لڑائیاں بننیاں ہی نہیں، گھر وچ روسے ہونے کوئی نہیں۔ کدی کدی انج ہوندا ہے ساڈے گھر وچ بڑیاں بڑیاں لڑائیاں کھڑیاں جاندیاں نے، وچ گل گل ہوندی کوئی نہیں۔ انہیں آکھیا کرم والیا آپاں مجھ نہ لے آئی، انہیں آپ بڑی سونی گل کیتی ہے میرے سر دے سائیں نے، تو مجھ لیا، پھر تو پٹھے لیا کری، پھر تو پٹھے کتریا کری، پھر تو مجھ نوں پایا کری، تے میں دودھ چویا کراں گی، پھر جناب میں دودھ جمایا کراں گی، پھر وہ دا مکھن بنیا کرے گا، پھر دہی بنیا کرے گی، پھر لسی بنیا کرے گی۔ وہ کہیں دا لسی دا ایک ڈبہ بھر کے صبح صبح ابا جی نوں دیا کرنا، ابا جی وہ کہندے یہ تے میری ابا جی تو ہے گے نے، تاڑے تو پھر بھی ابا جی تھوڑے جی دور رہتے ہیں، میرے تو نال دے ابا جی نے، تو میں ایتھے میں آپ دے ابا جی نوں ڈبہ لسی دا دیا کر، تیرا ابا ابا ہے ساڈا ابا ہی نہیں، تیرا ابا لسی پیوے تے ساڈا نہ پیوے، ایک ہی گل ہے۔ انہیں آکھا گل کیوں ہوئی بس نال گھر میں ڈبہ بھر کے ابا جی کرا دے کر، چل تو ایڈی تو ہن میرے تو بچ جائیں گی، تو میں نے میرے پہ نہیں رسی تے روکیں گی۔ میں کہا اچھا تیری انی اوقات کتھوں بن گئی، انی جرت کتھوں بن گئی بھی تو میرے پہ لسی تے روکے۔ انہیں تھاپا چک لیا، انہیں چاڑو چک لیا، لڑائی شروع ہو گئی، اودے پیکے بھی آ گئے، اودے پیکے بھی آ گئے، ہلکے پھلکے سر پاڑ گئے، بھی جو کو سیاںا بندہ بولیا، انہیں آکھا لڑائی کی ہے، انہیں آکھا لڑائی لسی دیے، انہیں آکھا لسی کتھی آ، انہیں جی کوئی نہیں کہ لسی کتھوں آئی ہے آ ساڑھے کرا دیا آج لڑائیاں وچ گل گل کوئی نہیں، وچ گل گل کوئی لڑائی کھڑی تیزوات قرآن کہندہ ان جاکم فاسقم بنبأ فتبینوا، تحقیق کر لیا کرو، تحقیق کر لیا۔ اصل جب میں تھا نا طریقہ واردات ماما پیڑا تا نہیں نا آج جائیں سن دیا پہ تقریر آئے بڑی چنگی گالے یہ کی یار
अज मैं बचिया जी, नहीं तो सुबह मामा भैन एहतजाज करना सी। मैं तेन सुनाना तरीका वारदात की। तरीका वारदात है बस शाम जो शेर जवान घर आंदा थकिया टुटिया शाम को घर आंदा ते ये तो छोटा है, उधर बड़ा गिलास होंदा है एडा शीशे एडा गिलास शीशे का, पानी पाया, थोड़ी चीनी पाई, शरबत संदल पाया, 2 टुकड़ियां बर्फ दियां सुट के ते इंज जनाब चमची ना हूं करके घोलिया ते घोल के इंज लिया के खावद ने पेश किया। इंज उन्हें जनाब गिलास फड़िया ते पीन लग पिया ते जनाब सामने बह गई, बिल्कुल सामने चुप। वो अद्धा गिलास पी के पूछदा है खैर होए अज गवर्नमेंट चुप चुप लगदी है की होया? अगो कहंदी है मैनू तुसी ना चुप ही रहन दे ते चंगा है। जदों इन्नी गल करदी है ना ते बंदे दा गुस्सा बंदा 25% लोड हो जाता है, 25% लोड हो जाता है। ते फिर वो कहंदा नहीं नहीं इंज ना कर मारिए, एडी गल नहीं रही, तेरियां गल्लां दा बड़ा पक्ष पाने आ, बड़ा कदर करने आ, कोई गल होवे ते करया उन्हें की कदर पाने तू। मैं परसों भी तो बोली सा, परसों भी तो गल्लां दसियां सन ते किहड़े पासे गईयां गल्लां, कोई कीता ही उन्हें गल्लां दा हल? मैनूं जदों बंदा 50% लोड हो जाता है, वो कहता परसों की छड्ड कोई होर ताजी मैनूं दस दे, मैं तो आखण मुक गईयां, जे कोई हैगी ते गल कर तू की कर मैनूं भेलियां पाई जाने। अगों कहती है ना तू नहीं मेरा फिक्र करना, तेनू पता उदन लगना जिदन शाम नूं तू करे आना तो मैं कोई मरी पई होना है। तेनू की पता तू जो टुट जाना पिछों मेरे नाल घर की हुंदा है, इत्थे गल्लां मैनूं ला ला के करदे ने, हर काम मैनूं ला ला कीता जांदा है, तेनू को पता है? इन्नी जदों बंदे दा गुस्सा जिहड़ा ना 75% हो जांदा है। वो कहंदा बस हुण मेरे भी सिर तो पानी लंघ चुकिया, मैं बड़ियां बर्दाश्त कर लईआं ने, हुण तू बस गल कर, तू वेखी फिर मैं गल इतने कमरे च तो भुड़कन जोगा उठे अबे अगे तेरे को बोले नहीं जाना, अबे अगे तेरी बस हो जानी। उन्होंने बंदा 100% लोड जाना, पूरा बंदा 100% लोड हो गया। जब पूरा लोड हो गया तो निकी जी फूक कान च मार के यहाँ पर बह गई चुप करके जनाब बाहर गया। उन्हें शेर जवान ने इधर वाला बुआ मारा, इधर ठा, इधर वाला मारा ठा, जाके अब्बा जी ना लड़, अम्मी जी ना लड़, भैणा ना लड़, भरावां ना लड़। ते मैं कहंगा शेर जवाना जे किते मेरी मन्निया निक्का जा कम करेया बाहर जाके अब्बा जी नूं अम्मी जी नूं भैणा भरावां नूं बिठा के ते विच गवर्नमेंट नूं भी बुला लैंदा, कहंदा करमाली इत्थे आना। ओ किहड़ी गल अंदर पई करदी सी, इत्थे कर खांदा रहा। इन्ना को काम जे किते तू करन लग जाए लड़ाई बननी कोई नहीं, झगड़ा बनना कोई नहीं, सारे झगड़े मुक जाने ने। इस वास्ते कुरान कहंदा फता बयानू, फता बयानू, हर गल दी ताकी करया करो, हर गल दी तस्दीक करया करो। अब विच टिकटॉक ही मुंडे आए बैठे ने, ना फेसबुक ही मुंडे आए बैठे ने। भाई गल सुनो, टिकटॉक ही हो फेसबुक ही हो, इधर मेरे हाल वेखो, तुसीं भी बड़ा काम खराब कर दे जे। सुबह सुबह उठिया मैंने करके मोबाइल खोलिया, अणधोते मुंह मोबाइल खोलिया, उत्ते मैसेज आ पिया रात फलां घर अंदर फलां पिंड अंदर फलां गली अंदर फलां महल्ले अंदर फलां दी धी नाल राती इंज करके वाकया पेश आ गया। इन्हें अणधोते मुंह ही शेयर दा बटन नप्पिया, 10,000 बंदे तक गल पहुंचा दी गई। हजे 10 मिनट नहीं गुजरे दूसरी पोस्ट आ गई। पहली जड़ी सी ते फेक सी, गलत सी, झूठ सी। मैनू दसना आ जड़ी 10,000 बंदे तक तू गल पहुंचा दी है झूठी, एदा कौन जिम्मेदार है? इस वास्ते कुरान कहंदा फता बयानू, फता बयानू, हर गल दी ताकी करया करो, फिर अगे गल पहुंचाया करो। तू ते बटन नपना है, पता नहीं किस धी राणी दी इज्जत दे कख रुल जाने ने। तू ते बस बटन नपना है, पता नहीं केड़े बाप दी पगड़ी जमीन ते जा पैनी है। तू ते बटन नपना है, पता नहीं किस धी राणी नूं रिश्ते तो जवाब हो जाना है। इस बात ते ध्यान करया कर, धीआं भैणां सब दियां सांझियां हुंदियां ने। कुरान कहंदा फता बयानू, फता दरिया सी बड़ा बड़ा ते कश्ती लगी हुई किनारे, कच्ची सवारियां बैठिया। एक बंदा पिंडों नसिया नसिया आया, आ कहता फलाणिया और तेरी धी नस गई, संभाला कर। वो चारा कश्ती चो निकलिया, घर गया, जाके वेख्या ते धी राणी ते घरे बैठी है, नसी नसी कोई नहीं कर बैठी है। अल्लाह अल्लाह अल्लाह
وہ वेड़े विच बह के रोन लग पिया, आंसू बहान लग पिया। घर वाले पूछा होया की है, उन्हें आखा होया की है, मैं गया कश्ती विच बैठा था, एक बंदा दौड़ नाल आके आवाज मार के कहंदा तेरी धी नस गई है। मैं आया वां, मैं वेख्या धी ते घर मौजूद है, कोई नसी नसी कोई नहीं। वो कहते ने फिर रोन वाली केड़ी गल है, ये ते खुशी वाली गल है। वो कहता नहीं नहीं नहीं, इत्ते गम वाली गल है, गुस्से वाली गल है। होया की उन्हें आखा होया है मेरी धी नसी नहीं, इस गल दा सिर्फ मैनू पता है, बाकी कश्ती दियां सवारियां दे नजदीक ते नस गई है। हुण मैं कल्ले कल्ले बुम्बे बंदे दे बुम्बे ते किवें जावां, ए जेड़ी मेरी धी दी इज्जत दे कख रुल गए ने, मैं बुम्बे बुवे ते जाके किवें इकट्ठे करां, मैं किवें लोकां नू दसां लोको मेरी धी नसी कोई नहीं, और लोको मेरी इज्जत बरकरार है। इस वास्ते कुरान कहंदा फतबय्यनु फतबय्यनु, हो सकदा है मेरी पूरी तकरीर तुहानू याद न रहे, कुछ गल्लां याद रहन कुछ भुल जान। आ गल पल्ले नाल बन के ले जाओ, सुबह तुहानू लोग पुछणगे ओ जरा सब तो लेट आया की कहंदा सी, तुसीं कहना कहंदा सी फतबय्यनु फतबय्यनु। हर गल दी ताकी करया करो, जे किते मेरे बस विच होवे ना मैं तुहाडे पिंड दीयां दीवारां ते अज लिख करके जावां फतबय्यनु फतबय्यनु। ओए नौजवानों थोड़ी जी मेरी हेल्प करो ना, सुबह स्टेटस बना के लगाओ ना अज दी तकरीर दा फतबय्यनु फतबय्यनु अन तुसीबू कौमन बिजहालतिन फतुस्बिहू अला मा फअलतुम नादिमीन। ये दूसरा मसला अल्लाह पाक ने बयान किया सूरत में। और तीसरा मसला कौन सा है? तवज्जो, अल्लाह थक तो नहीं गए हो, नींद तो नहीं आ रही? कुछ करके हथ खड़े करो, मैंने पता लगे किन को नींद आ रही है। एक दो नू आ रही। अल्लाह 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 तवज्जो करना हजरात दे जी वकार गौर करते जाना जरा। प्यार किया तुहाडे नाल, प्यार किया, गुस्सा तो नहीं ना कीता। अल्लाह अल्लाह आबू हुरैरा ना जरा, ये बंदा बड़ा चंगा है, ये कहंदा तुसीं आओ ते भावें ना आओ, मैं जलसे तुहानू बुलांदे ही रहना, ते मैं इंशाअल्लाह एक जलसा छड्ड के एक जलसा आंदे ही रहना है ना। पिछले साल मैं नहीं सी ना आया, उस वेले पिछले साल आया सा, एवं ही ना, तो हुण मैं आया तो अगले साल मैं नहीं होना है, आवांगे इंशाअल्लाह। अब प्यार ना किया। अल्लाह अल्लाह अल्लाह। अगला मसला की बयान कीता है, फरमाया वा इन ताइफतानी मिनल मुमिनीना क़ततलू फास्लिहू बैनहुमा फ़इन बग़त इहदाहुमा अलल उख़रा फ़क़ातिलुल लती तबग़ी हत्ता तफ़िया इला अम्रिल्लाह फ़इन फ़ात फास्लिहू बैनहुमा बिल अदलि वक़्सितू इन्नल्लाहा युहिब्बुल मुक़सितीन। फरमाया सुलह कराया करो, लड़ाइयां मुकाया करो, झगड़े मुकाया करो। दो भरा लड़ पैन सुलह करा दियो, दो बाप बेटा लड़ पैन सुलह करा दियो, मां धी लड़ पैन सुलह करा दियो, मामे चाचे लड़ पैन सुलह करा दियो, ताए चाचे लड़ पैन सुलह करा दियो, और दो नंबरदार लड़ पैन सुलह करा दियो, MP ते मैंने लड़ पैन सुलह करा दियो, दो मौलवी लड़ पैन। इन्नी जुगी है जे तुसी भी साडी मौलवियां दी सुलह करा लो, हैं? सब तो औखा काम है मौलवियां दी सुलह, है कि नहीं? हालांकि सब तो जरूरी है, सब तो जरूरी, मौलवियां दी सुलह सब तो जरूरी। असी बाकी सारे दी सुलह कराने तो मौलवियां नू लड़ाने आ, मौलवियां लड़ाने भला किवें? एक होस मौलवी का क्लिप चुकया, एक होस मौलवी का क्लिप चुकया, दोवें इकट्ठे करके फेसबुक ते ला के आप कन्ना च कुसू का तेल पा के सौ गया, तो थले कमेंट पढ़ो, कोई ओनू बुरा कहंदा है, कोई बुरा कहंदा है, कोई बारे गल्लां करदा है, कोई बारे करदा है। वीर जी लोड़ कादी पई कई बारी करदे, दो मौलवियों के इलाके विच वर्सेस ला देंदे, लेकिन आपकी पसंदीदा शख्सियत कौन सी है? बतों की कढ़ना पसंदीदा शख्सियत करके, दीन दा काम है, जो दीन सुनाए वो पसंद है। ये केड़ी गल है भी मौलवी हुण पसंद होने लग पे ने?
یہ پسند نہ پسند کی گل جو دین بتائے وہ کوئی بھی ہو وہ پسند ہی پسند ہے اللہ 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 جواب دے اب پرانے بابے جانتے نے پہلے دو بندے لڑ پے سن بازار چ گلی چ محلے چ دو بندیاں لڑ پینا تے ادھیاں بندیاں ادھر والے پروان نو پھڑ دینا ادھر والے نو پھڑ دینا گھٹ کے اور کہا مینوں چڑھ میں دا سر پاڑ دینا کہا مینوں چڑھ میں دیاں لتاں بھن دینیاں چھڑ دے ہی نہیں سن اوتھے بیچارے جناب انج کر کے انہاں دا غصہ مٹھا ہو جاندا سی پھر چھڑ دے سن پرانی گل ہے جدوں انسان نے ترقی نہیں سی کیتی اودوں دی گل ہے پھر انسان نے تھوڑی جی ترقی کر لی پھر انسان نے تھوڑی جی ترقی کر لی پھر کیوں سی پھر دو بندے بازار وچ لڑ پیندے سن تے لوکی کہندے سن انہاں نو گرمی کڈ ہی لین اے آئے دن لگے لڑ ہی لین چپ کر کے بیٹھے رہتے سن وہ لڑی جا یہ بھی پرانی گل ہے آج کل بندہ بڑی ترقی کر گیا آج کل انسان بڑی ترقی کر گیا آج کل کیوں ہے آج کل دو بندے لڑتے نے تیجا ویڈیو بناوندا ہے دو بندے لڑتے نے موبائل کڈدا ہے وہ کٹی جاندے نے ویڈیو بنائی جاندا ہے وہ بندہ ماری جاندے نے ویڈیو بنائی جاندا ہے وہ نکے جے بچے تے تشدد کیتی جاندے نے ماری یہ جناب ویڈیو بنائی جاندا ہے ایڈا بندہ ترقی کر گیا ہے ایڈی ترقی نہیں چاہیے ایڈی ترقی نہیں چاہیے کہ بندہ انسانیت تو بالکل ٹھلے ڈگ پوے یہ تو آپ تے تیسرا مسئلہ چوتھا مسئلہ کیے فرمایا یا ایوہ الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى فرمایا امامدارو ایک دوسرے دا مذاق نہ اڑا کرو ٹھٹھا نہ کریا کرو ایک دوسرے نے جگتا نہ ماریا کرو گل جگتا تو چل دیئے قتل تے جا کے مک دیئے گل مذاق تو چل دیئے تھانے جا کے مک دیئے ہنج دے مذاق کریا ہی نہ کرو ہنج دیا جگتا ماریا ہی نہ کرو اگے آکھا ولا تلمذوا انفسکم ایک دوسرے وچوں عیب نہ کڈیا کرو تیرا ناک کڈا لمبا ہے گیا اجے تیرے کان کڈے لمبے آ ماما بھن اج کسے ویاہ تے جان اج تے اگلا سارا دن تبصرہ پتہ کیوں ہوندا ہائے ہائے نہیں عبداللہ دا ناک کڈا لمبا سی بس تینوں کی لگے جڑا مرضی ناک ہوئے تو کی کرنا ہے اگلے دن سارے یہی تبصرہ یہ ساڈی عادت ہے حجید زیب کرنے آؤ جناب لا تلمذوا انفسکم ایک دوسرے بارے ناک لمبا ہے تیرے کن میں ایک تن گل میں سمجھانا میں جو گا کھاں کیا سٹینڈ صحیح نہیں بنے آیا غلط بنے آیا ہے اے خراب بنے آیا ہے اور میں نے دسوا ساریاں گلاں میں اینو کیتیاں یا اینو بنان والے نو کیتیاں گلاں تے بنان والے نو ہیاں ہن دیکھو نا تیرا ناک کڈا لمبا ہے اے گل کدھر پی جاندی ہے تیرے کان کڈے لمبے نے اے گل کدھر پی جاندی ہے تیرا رنگ کڈا کالا ہے گل کدھر پی جاندی ہے اے دا رنگ کالا ہے اے دے وچ دا کی گناہ ہے کیڑا نے بنایا ہے رنگ تے انہیں بنایا جنہیں پوری کائنات وچ کروڑا رنگ بھر دتے نے او جویں دا بناوے مرضیاں والا کالا بناوے مرضیاں والا گورا بناوے مرضیاں والا ہاتھ لایا میڑے ہومن کئی ہندے توے تو کالے نے ای مارے خوئے نصیبان دے کئی بہت ہی کرما والے نے اتھے سونا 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 ہے اتھے کنا بچ نہیں والے نے اتھے لسی پین نو مل دی نہیں ایاں کتے بھی دودھی پاڑے نے جتے اگلے ڈنگ لے جڑ دی نہیں تے کئی دن دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کہ سونے نقشے کٹے نے ہے ایکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے آگے گیا کیا وَلَا تَلْمِذُوا أَنفُسَكُمْ وَلَا تَنَابَذُوا بِالْأَلْقَابِ پیڑے پیڑے لقب بھی نہ رکھیا کرو
پیڑے پیڑے نا ایک دو نا دیکھو نا نا ہے عبداللہ دلہ دلہ کہی جاندہ ہے نا ہے ذوالفقار زلہ دلہ کہی جاندہ ہے نا ہے عبد الرحمن مانی مانی کہی جاندہ ہے نام ہے صدیق صدیقہ صدیقہ کہی جاندہ ہے نام ہے فاروق پھوکا پھوکا کہی جاندہ ہے ہر نانو بگاڑی جانے ہر نانو الٹا کیتی جانے نانا وَلَا تَنَابَدُوا بِالْلَلْقَابِ نا سدھا سدھا لیا کرو اینج نہ کریا کرو ایدہ ایک معنی ہے بھی اہمیں بے جان لقب بھی نہ دیا کرو آج میں بعض سٹیک سیکٹریاں دی عادت ہوں دی ہے نا تو جناب خطیبان اڈے بڑے لقب دیں دیں اڈے بڑے لقب اب آپ کے سامنے تشریف لا رہے ہیں شہنشاہ خطابت اب شہنشاہ تو اللہ کا نام ہے بندے کا تو ہو ہی نہیں سکتا ٹھیک ہے اس بات سے کسی نے شہنشاہ کہنا جائز ہے اب آپ کے سامنے ذرا مجاہد تھک ہے کی معنی یعنی انجدہ مجاہد جڑا تھک دا ہی نہیں نہ تھکنا تو یہ اللہ کی صفت ہے بندہ تو تھک جاتا اس بات ایڈے لوڑ کا دی پہ کئی بری سٹیج سیکٹری خطیبہ نو ایڈے وڈے لقب دے دے نے جے لقبہ دا پار کریے تے مانا جو خطیب دا کڑیے تے پائیا کا نہیں کرنا ہے کہ نہیں پرانی گل ہے او تو میں مشہور نہیں سی ہویا آیا یہ ادھو دی گل فیصلہ آباد رہا کسی بندے نے کسی کپڑے دی بڑی بڑی دکان کو تاجروں نے کسی خطیب دا جمعہ رکھیا تے او دو چار دن پہلے انہیں مسئلہ بن گیا انہیں معذرت کر لی بیانیاں او دے کولنا وہ کاڑے میں ایک بندہ کپڑا لینا ہے بیٹھا سے وہ پریشان ہے شیخ صاحب کی آنے ہے جی فلانے خطیب دا جمعہ رکھا تو آ نہیں رہا انہیں ایک گڑا کمہ جو کام ہے ساڑھے وہ کاڑے دا وہ میں نے کچھ جان دا سی ساڑھے وہ کاڑے کو بڑا خطیب انہیں پھر آن پڑو لبنے میرے تے لقب لائے انہیں سجے کھبے بڑے یہ ڈیڑ لقب لاکھ انہیں دسے اور بڑا بڑا اچھا انہا نمبر دے نمبر دے میں انہوں نے کال کی تھی جمعہ پڑھا دے نے ہونوں دے دل چوئی زیل چوئی سی لقب بڑے پھر پتہ نہیں کڈی کو وڈی بلائیں ہے کوئی انہیں کی کیتا انہیں ناب میں چلا گیا جمعہ آل دن جی ٹی ایس اڈے تے لتھا انہا آپ دن ڈرائیور کلایا سو کار تے میں لین وہی ناب اترے آنے پیچھے سیٹ تے پیچھے بھالے میں گیا وہ دے کار پہنچے نا تو بچارہ آپ آیا سو باہر وڈا پتہ نہیں کڈا وڈا شیخل دی انہیں نام نا آکے گیٹ کھلے گیٹ کھلے تھے وچو اینا کو سامان باہر نکلے اور تے پھر بھی کوئی ماس موس آ گیا کوئی ککڑ شکڑ کھا کھو کے وہ تو آپ بالکل جڑا نا کچھ تو میں باہر نکلے نا تو میں نے ویک کہیں دے اوے تو جمعہ پڑھا لے گا میں پڑھا اس کے ذہن میں تھا وہ القاب تھے نا اس کے ذہن میں وہی القاب انہیں پتہ نہیں کٹی وڈی ہے تے پائیاں ایڈے وڈے لقب دین دی لوڑ ہی کوئی نہیں ایڈے وڈے لقبہ دی لوڑ ہے بندہ لقبہ نال وڈا نہیں ہوندا لقبہ نال عزت نہیں بندی عزت دین والا کون ہے نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ کے حضور یہ ہوتا ہے فیصلہ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے آئے گی آسمان سے اس وقت یہ صدا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ وَلَا تَنَابَذُوا بِالْأَلْقَابِ بِئْسَ الِاسْمُ الْفُسُوقُ بَعْدَ الْإِيمَانِ وَمَن لَّمْ يَتُبْ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ اگے فرمایا یا ایھا الذین آمنوا ان جاءکم فاسق یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اثم فرمایا امام دا دعویٰ کرنے والوں ایک دوسرے دے بارے برے گمان بھی نہ کریا کرو ایک کام میرے بھرا نہیں کیتا ہوئے گا ایک کام میری وڈی بھابی دا ہی ہوئے گا ہمیں کوڑوں ہی گیس کسی جلسے جو اسی گھنٹہ دا پونا گھنٹہ لیٹ ہو جائیے نا تو پیچھے بیٹھے بندے گلا بتا ہی کر دے یہ میری چھٹی حص دس دی یہ بھی ہے کتے اور ٹر گیا ہے
چھٹی ہے پتہ نہیں کی شے خرے کڈی کوندی چھٹی ہے ہوندی کو 2-3 فٹ دی اے کو آئیڈیا لایا ایک گنا بڑی بابا یہ بھی بہت پرانی گل ہے اسی نا فوٹ آباد تو اگے مروٹ 140 چولستان کسی نے پروگرام لیا ٹائم لیا اسے تقریر واسطے لیٹ ہو گیا سفر ہی بڑا وہ تو اترے سپیکر چل دے ہوندے تو او نا اسی جلسے پہنچے نا یعنی پنڈ پہنچے اترے سپیکر چلن پہ تو سٹیج سے پتہ کیا کہ اے مولوی بٹیاں دے گوڈے نال لگ کے بیٹھے رہندے نے ایتھے اینے بندے انہاں دے انتظار وچ نے او سپیکر اترے چلن پہ تے میں سنا پیا اے نہیں دے میں نا انج مسجد دا بوہا وڑ انج میں تن نظر اے مولوی بٹیاں دے گوڈے نال لگ کے بیٹھ رہے نے پتہ نہیں پتہ او ماشاءاللہ خطیب پاکستان محبوب عوام میں کہ رہن دے تو جڑے پہلے پرول باندھا پیسے نا وہی باندھ پہلے لگا نا وہی کہہ تم ایویں کولو بنا لینا انج کر دے ہونگے انج کر دے تیرے کو پتہ کی کر دے اتنے لمبے سفر ہیں مشکلات ہیں بندے کو گمان اچھا بھی تو کیا جا سکتا ہے نہیں بھائی وہ آ جائیں گے وہ کچھ مشکل میں ہوں گے اللہ آسان نہیں کر دے وہ جلدی پہنچ ایسے بھی نہیں ہو جاتا کوئی ضروری ہے بھی چھٹی ہے سی کام کرے تھوڑی ان بعد الظن اسم ولا تجسسوا ولا فرمایا ٹو نہ لگا کرو دوسرے دے عیب نہ تلاش کریا کرو ولا یغتب بعضکم بعضا دوسرے دی غیبت نہ کریا کرو چغلی نہ کریا کرو تے اینڈ تے کیا کیا فرمایا یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثى وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا اے دنیا دے لوگو اسی تانوں ایک ماں تے ایک باپ تو پیدا کیتا ہے تے تواڈیاں برادریاں بنائیاں نے برادریاں دا مقصد کی ہے لتعارفوا تاکہ دوسرے دا تعارف ہو جائے بس ایس تو ہوتے کوئی مقصد نہیں برادریاں دا مقصد صرف نہیں ایک دوسرے دا تعارف ہو جائے آ مقصد نہیں مچھانو دے وے وٹ تے آکھے میں آ جٹ ہے مچھان جڑا مچھانو دیندہ ہے وٹ تے کہندہ ہے میں آ جٹ او دی باہ میں نو پھڑاؤ میں نو قبرستان لے کے جاواں تے وکھاواں کنے جٹاں دے وٹ نکلے پینے آؤ میں وکھاواں جڑا کہندہ میں کھرل میں بڑی شیاں او میرے نال کلاؤ نو میں قبرستان لے کے جاواں میں نو وکھاواں بیکو نا کنے کنے کھرلنے تے کوئی شے بھی نہیں نہ دی بچی رہ گئی جڑا کہندہ میں راج پوتاں میں بڑی طاقت والا ہاں میرے نال کلاؤ نا میں نو وکھانا کنے راج پوت مٹی نال مٹی ہوئے پہنے اللہ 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 مٹی دا تو بندہ بنیا کا دی بلے بلے آج مٹی دے اتے بندیا تے کل مٹی دے تھلے کیڑی شہدہ مان تینوں کیے تیرے بلے کیڑی شہدہ مان تینوں کیے تیرے پلے 900 سال بھی جیل میں پر جانے مٹی تھلے مٹی تیری زندگی بندیا تے مٹی موت دا گھنا مٹی ڈھون مول پاوے مٹی مل نہیں پینا اتے مٹی تے تھلے مٹی مر کے مٹی بچ رہنا آخر مٹیوں کے مٹی دے بچ پینا اللہ اللہ خالق کائنات دا قرآن تے میرا سلام میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تنادن والا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایوہا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم یا ایوہا الذین آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون إن الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتهن الله
قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم. وآخر دعوانا الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم صل وسلم على نبينا محمد. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. یا اللہ ہم سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما. اللہ ہماری کمیوں کو تائیوں سے درگزر فرما. میرے مولا کریم تو بڑا غفور رحیم ہے، ہم سب کی غلطیوں کو معاف فرما. اللہ اس مجلس میں کوئی مغرور آیا کر دے، دور کر دے. کوئی پریشان ہے پریشانیاں دور کر دے. کوئی دکھی دل لے کر آیا دکھ دور فرما دے. کوئی میری بہن بے اولاد، اللہ نیک نرینہ صالح اولاد عطا فرما. یا اللہ اس مسجد کو، اس کے خطیب کو، امام کو، معاملین کو، منتظمین کو، بانیان کو، ہمارے آج کے میزبان کو، کھانا پکانے والے احباب کو، کھانا پکانے والی خواتین کو، اللہ سب کو برکت عطا فرما. مولا کریم جو سنا عمل کی توفیق عطا فرما. اگر کوئی کمی کوتاہی رہ گئی اپنی رحمت سے درگزر فرما. اللہ جو تیرے بندے سفر کر کے یہاں تیرا دین سننے کے لیے آئے، اللہ ہم سمیت سب کو باحفاظت اپنی اپنی منزل مقصود تک پہنچا. وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.